1400 سال تک اسلام دیاں حکومتاں بناندے بھی رہن چلاندے بھی رہن اور عزت وقار بھی پاندے رہن۔ یزید دے ظلم دی ماری قوم مسلمان امت 1400 سال 14 صدیاں اسلام دیاں حکومتاں بناندی بھی رہی ہے چلاندی بھی رہی ہے عزت اور وقار پاندی بھی رہی ہے کفر دے کفار دیاں طاغوتی طاقتاں نال لڑدے بھی رہے کامیاب بھی ہوتے رہے لیکن سکولی سیدان دے ہتھوں مری قوم 200 سال ہو گئے نہ حکومت بنان جوگن نہ عزت وقار دی ہوا پان نہ کفار نہ لڑن دی سوچن جوگن۔ یزید نے تاریخ دا پکا اتفاقی مسئلہ ہے بلکہ احادیث شریف کے اندر بھی آیا ہے شہید یزید نے قسطنطنیہ دی جنگ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور خلافت لڑی او عیسائیاں نال لڑے سکولی سید دا کافراں نال لڑن دی بجائے مسلماناں نو مارنا مسلماناں نال لڑنا یہودیاں دی حکومتاں نو قائم کرنا انہاں نو مضبوط رکھنا اپنیاں تے مسلماناں دیاں عزتاں دین ایمان نو 2 صدیاں دے اندر تباہ و برباد کرنا بقول اقبال دل توڑ گئی ان کا 2 صدیوں کی غلامی اے شیخ حرم رسم رہے خان کہیں چھوڑ اس نے اندر فرماتا ہے دل توڑ گئی ان کا 2 صدیوں کی غلامی مسلمانہ دا دل ٹوٹ گیا ہے یہ دل اٹھن جوگا رہا ہی نہیں 2 صدیاں دی غلامی انہوں نے برباد کر گئی یہ 2 صدیاں دی غلامی دا اتنا طویل عرصہ یہ کسی یزید ظالم کی پیداوار نہیں اپنے آپ کو اہل بیت کہنے والوں کی پیداوار ہے اپنے آپ کو نبی پاک صلی اللہ علیہ وسلم کے گھر والے کہنے والوں کی پیداوار ہے لیکن کون جنہ سیدانو سکول دی نحوست تے لعنت ملی سید سکول تو پیشاں سی نور سی سکول دے کانگے چاہیا ہے تو سور بن گیا اے میرا جملہ ابتدائی یاد رکھنا سمجھ دے پائے ہو اپا غلام یعنی خوشام بہت پکے اس لعنت تے سانو کافی عرصہ ہوئے ہے اساں اگو اہل نا اہل کمینہ شریف مومن کافر نہیں دیکھتے یہ غلام دی سمجھو کمزوری ہو کیوں ہر ایک جگہ سنسٹی رہ گئی یہ ہو جائے بڑوے بے ضمیر نو اقبال کہندا ہے اور کہندا ہے بے غیرتا گشت شرم کر میں تے کتے نو بھی کتے دے اگے سر سٹیا نہیں ویکھیا تے کوئی شرم نہیں آندی تو کافراں منافقاں تے دلے دے کو سر تھتی رانے سمجھ دے بیٹھے ہو اللہ اکبر مسلمانوں اس بری عادت نو چھوڑو
اس لانتی خوشامد اور غلامی دی اس بری عادت خلق نو ترک کرو، مسلمان بنو۔ مسلمان اللہ دے کو سر چکے دے جل شانہ دے، یا اتھائی جھکے دے جتھا ہوں پروردگار دا حکم دے دے۔ ہر خنزیر دے کو سر سٹنا مسلمان دا کب